السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ میں تھوڑے بھرا ملک حمید امید کرنا سارے دوست احباب ٹھیک ہو سن۔ اج ترے دہاڑاں تو بعد دوستاں دی خدمت وچ حاضر تھیاں۔ کچھ ذاتی مصروفیات ایسیاں ہیں کہ میں ویڈیو نہ بنا سکا، معذرت خواہ۔ اج دوستاں دی خدمت وچ حاضر تھی گیاں۔ اج دے سانحے دے نال کو میں سانحہ آکھساں۔ ساڈا ضلع ڈی جی خان دے وچ گزشتہ ترے دہاڑاں دے وچ ترے خواتین قتل تھیاں۔ ترے خواتین، ایک خاتون قتل تھی ہے ڈڈو موڑ دے اتے، اس کو اندے اپنے بھتریجے پھیر مارے تھے، اس کو قتل کر۔ دوجا کل پل کمبر دے کول وسطی سہانی دے وچ اتھاں کوٹی برادری تے بئی ایک برادری دا آپس دے وچ رولا آئی، اتھاں فائرنگ تھی ہے۔ کوٹی برادری دی ایک عورت اتھاں بھی فوت تھی گئی ہے۔ اس تو علاوہ اپنا ایک کھوسا برادری دی دشمنی آئی، انہاں فائرنگ کی ہے، جہدے وچ دو خواتین زخمی تھیں، ایک بچہ زخمی تھی ہے، انہاں دی بکری کوئی فیر لگے۔ جڑا سب تو وڈا المی ہے وہ تھانہ کالا دی حدود دے وچ ایک بندہ ہے عزیز احمد، چوکیداری کرندا ہے۔ وہ ادھر راتی تقریباً 12:30 بجے میں اپنی ڈیوٹی تے ہاویں تے میری بیٹی عائشہ جہاں نام ہے، اس دی کال آئی ہے کہ میں کو میرا سہرا محبوب تے میرا گھر والا ایوب قوم بیگ یہ میں قتل کریں دے پین، میں کو مریں دے پین، مہربانی کر کے میرے تے جڑا ہے نا سر دیو، میں کو بچاؤ۔ عزیز احمد اتو اپنے پتر نال رابطہ کیتے، طارق عزیز نام ہے سی برا ہے اندا ارشاد، انہاں نال رابطہ کیتا سی بھئی ایویں مسئلے تے وہ ساری بچی کو مریں دے پین تے جلو۔ یہ فوراً اتھوں روانہ تھین بچی دے گھر، جڑے کمرے دے وچ این تاں اوندا عائشہ دا شوہر تے اوندا سہرا انہاں مار کے لاش کو لٹکایا ہوا ہے۔ جڑے اے گئے انہاں کو دیکھ کے وقت وہ مغرب دی جانب فرار تھی۔ عائشہ دی ڈیڈ باڈی ڈٹھی نے لڑکی کھڑوتی، انہاں اتھوں 15 تے بھی کال کیتی ہے، 1122 تے بھی کال کیتی نے، پولیس آئی ہے، وقت اس دی ڈیڈ باڈی لائی نے، وقت اس کو پوسٹ مارٹم واسطے روانہ کیتا نے۔ تو دوستو کتنا ظلم ہے خواتین دے اتے، اگے تا کداں اساں نہیں سنا بے کوئی ہاتھ چاوے ہا۔ جڑے دلیر تے غیرت والے دشمن ہوندے نا، وہ بچاں تے خواتین دے اتے ہاتھ نہیں چاہندے۔ یہ بزدل دشمن دا کم ہے، بچاں کو مارنا، خواتین کو مارنا، یہ بزدلی ہے، یہ کو دلیری نہیں آکھ سکدے۔ کہیں دے گھر دے ون کے تے انہاں کو پتہ بھی تھا خواتین تے بچے نے ون کے تے جوان مردی دکھاونی بھی اساں گھر دے تے حملہ کیتا ہے، یہ کوئی جوان مردگی نہیں۔ اول تاں دھیاں بھینی ہر کہنیاں سانجھی ہیں، یہ ایک آسان ٹارگٹ لوگ سمجھ گندا ہے، بھی پتہ ہے خواتین ہی نگوں بھی وہ انہاں حملہ تو کرنا کو نہیں، چلو اساں حملہ کر کے تے یوں کروں چاہ دلیری دکھاؤں چاہ۔ یہ کوئی دلیری نہیں، یہ بزدلی ہے۔ انہاں خواتین دا یار کیڑا قصور ہے؟ یہ خواتین گھر بیٹھی، انہاں دا کوئی قصور کو نہیں۔ جڑاں دی جڑے آپس دی وچ لڑائی تھیندی ہے، اس ٹائم جڑے ایک بے کو گالی مندے کردن، انہاں خواتین کو کردن جڑیاں گھراں دے وچ بیٹھی، انہاں شودیاں دا کیڑا قصور ہے؟ کہ خواتین دے تے حملے کرنا یار بزدلی ہے۔ اول تاں دشمنیاں ختم ہونیاں چاہیے، ہونی نہیں چاہیے سرے تو، چار رہاڑاں دی زندگی ہے۔
پیار نال گزارو، محبت نال گزارو، کہ چھوڑ دو یار کام، اس دا کوئی رزلٹ اچھا تو نہیں۔ ہوں تسا جو خواتین کو مار لیتا ہے، کیا تسا ہوں سکون دی زندگی گزرے سو؟ سکون دی زندگی تسا ہی نہ گزرے سو، یا جیل تے یا اشتہاری تھی کے، یا جنہ دا نقصان کیتی کھڑوتے ہوئے یا انہاں دے تو لگے ہوئے، کیڑا فائدہ ہے اس دشمنی دا؟ یہ دشمنیاں کو ختم ہونا چاہیے۔ ہوں تو ماشاء اللہ ڈیرہ غازی خان دے سارے جڑے بزرگ ہن اچھے لوگ وہ محنت کرے دے پین پورے بدن راضی نامے واسطے، ہوں محبوب لنگھا تے راضی نامہ کرائے نے، شاکر ہجانے دا بھی، اکرم ہجانے دا بھی انہیں راضی نامہ کرائے کہ ہوں بلا کیا رولا چلدا کھڑوتا ہی اپنا سردار محبوب لنگھا دا تے آصف بزدار دا، یہ سارے یار دوست وچ پے کے تے اوندا سارا سلسلہ اوندا بھی نیڑے لگن والا ہے، تے یہ جڑے دوست انہاں دے طرفوں یا انہاں دے طرفوں ویڈیو بنے دے رہن، اوندا کوئی فائدہ ہے؟ ہاں بھڑکاون دا کیڑا فائدہ؟ ہوں انہاں دا تا آپس وچ راضی نامہ تھی وے، جڑے ویڈیو اتو جڑے بے بنے دے رہن انہاں دا کی بن؟ ہوں رولا آئی بزدار برادری دا تے پتافی برادری دا، وہ کو پتہ ہو سی اصل رولا جڑا ہے اس لیے سردار محبوب خان لنگھا راضی نامہ کرایا ہے دوستو، 2 قتل ہیں تے 300 بھی ہے جند راضی نامہ کرایا ہنے، اودے وچ سارے یاراں دوستاں کو انہاں کٹھا کیتا ہے، 10-12 دیگاں بھی پکائیاں نے، معززین علاقہ سارے کٹھے ہیں، چٹی مکی آئی 3 کروڑ روپیہ، 1 کروڑ معاف کیتا نے، 2 کروڑ روپیہ انہاں ڈیونا ہے جڑا او وعدے دے مطابق نہیں پہنچا، تے سارا جڑا نا ہک بے کو دھمکیاں تے یہ وہ تے، حالانکہ محبوب خان تمہیں سمجھو بھئی ایک اچھا کام کیتا ہے، ایک رٹھائی کیتی سی، صلح والے پاسے آئے، خیر والے پاسے آئے، اس دی تا حوصلہ افزائی ہونی چاہیے ہے۔ ہوں محبوب خان جن کی ذمہ واری ہی وہ کو چپ کر کے تو نہیں بیٹھا نا، پرلانا رابطے دے وچ وہ بھی ہے، کم از کم انسان کو جلانا کوئی ٹائم دینا چاہیے، منہ چ کڈ کے نہیں ونجاونا چاہیے۔ اللہ پاک ہر مسلمان کو خیر والے رستے تے چلاوے، خیر دے وچ ہی بھلائی ہے دوستو۔ اللہ پاک کو سلامت رکھے، اللہ پاک کو اپنی حفظ و امان وچ رکھے، کہ جڑے دوست سارے محنت کریں دے پین، رٹھائی والے پاسے ٹردے پین، لوگاں دے راضی نامے کریں دے پین، اللہ تعالیٰ انہاں کو سلامت رکھے سائیں۔ یقین کرو کہ اے اللہ پاک دی بہت وڈی نعمت، بہت وڈی رحمت دیوے اے لوگ جڑے راضی نامے واسطے جڑے سالس بننے راضی نامہ کریں دے بدن، اللہ پاک انہاں کو سلامت رکھے تے اللہ پاک انہاں کو سرخ روح کرے۔ جی دوستو کل وقت ملسو انشاءاللہ نئی ویڈیو دے نال، کل تک اپنے بھرا ملک میت کو اجازتاں، رب سونے دے حوالے، اللہ حافظ۔